اینج عثمان رضی اللہ تعالی عنہ دے چار پائی جنازہ اٹھا لیا جاندے لوگ معاشرے دے اندر تے نظر مارو نا کڈا بندہ وڈا ہوئے لوگ او دے تے پھلاں دیاں پتیاں سٹ دینے لوگ او دے تے پھل سٹ دینے میرے عثمان دا جنازہ جا رہے ہیں باغی جڑے مکان دیاں چھتاں تے چڑے میں تے پتھر سٹ دینے پہ عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ جا رہے ہیں چند بندیاں نے نماز جنازہ پڑھے ہیں اور حضرت عثمان نو حشے کوکب دے اندر آج جو جگہ جنت البقیع دے اندر وہ شامل کر دیتی گئی ہے حضرت عثمان نو میرے پاک پیغمبر علیہ السلام دے حضرت عمر تے حضرت اس ابو بکر صدیق میرے پیغمبر دے آسے پاسے لیٹے نے اور اونا دے نال اونا دے قدمہ وال حضرت عثمان نو لٹا دیتا گیا اور دفن کر دیتا گیا مظلوم ترین حضرت عثمان نے رضی اللہ تعالی عنہ او زبان کامیاب ہے او انسان کامیاب ہے جدی زبان دے حضرت عثمان دا تذکرہ ہوئے عثمان دی عظمت عثمان دی شان بیان ہوئے اللہ منو توانو قرآن و سنت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے صدق اللہ